ناظرین عوامی نیوز پارا واں کے کیم بریک ان ڈیندارو تو سندھ حکومت پارا اسکول ودی کے کفتو بند رکھن جو فیصلو کیو ویو ہے سنجے وڈے وزیر سید مراد علی شاہ چے تو اسکول ودی کے کفتو نہ کھولیندا سی والدین ا اسکول جے عملے سمیت استادن کے ویکسین کرن یقین بنائن 100% ویکسین تھیندی تے کھن پے اسکول کھولیا ویندا ناظرین عوامی نیوز پارا واں کے کیم بریک ان ڈیندارو تو سندھ حکومت پارا اسکول ودی کے کفتو بند رکھن جو فیصلو کیو ویو ہے سنجے وڈے وزیر سید مراد علی شاہ چے تو اسکول ودی کے کفتو نہ کھولیندا والدین ا اسکول جے عملے سمیت استادن کے ویکسین کرن یقین بنائن 100% ویکسین تھیندی تے کھن پے اسکول کھولیا ویندا।